بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهم جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا لکھیون بہاراں وچ گلشن تے مالی باغ دے ول مکھ پر تاون نہیں آواز مارنی نی کسے ماں وانگوں تے پت کہہ کے کسے گل لاون نہیں تے جویں لاڈ لڑائے نے ماں پیاری ایویں لاڈ کسے بھی لڑاون نہیں دل تاں روندا رہندا اے انعام جان والیاں نے مڑ کے آون نہیں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑیائی یکتائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک واسطے نے درود و سلام امام الانبیاء والمرسلین امام المجاہدین والمتقین امام الحرمین والقبلتین امام الشیخین امام الحسن والحسین امامنا دنیا و امامنا فی الجنہ تواڈے اور میرے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سے میرے محترم بھائیو ساڈے نال زندگی دے اندر کوئی ایک دفعہ یا دو دفعہ نیکی کر لوے ساڈے کوئی مشکل وقت دے اندر کام آ جائے یا سفر دے دوران ساڈی رسپیکٹ کردے ہویاں اپنی سیٹ چھڑ دے سانو عزت دے احترام دے یا کسے مشکل دے اندر ساڈے کام آ جائے تے اس بندے دے اس انسان دے اس شخص دے اسی بڑے قدردان ہو جانے ہیں کہ اس شخص نے سانو مشکل دے اندر ساڈی مدد کیتی ہے مشکل ٹائم دے اندر سانو عزت دیتی ہے میرے محترم بھائیو ان تو ہی زیادہ ظلم دی بات ہے کہ ایک انسان تواڈے نال زندگی دے اندر ایک دفعہ یا دو دفعہ نیکی کردا ہے تسی اودا بڑا ادب کردے ہو بڑا احترام کردے ہو انہوں بڑے احترام دی نگاہ نال ویندے ہو صرف کالی وجہ تو کہ وہ زندگی دے اندر تواڈے کام آیا ایک دفعہ یا دو دفعہ ایدے برعکس والدین اپنے بچیاں دی خدمت ایک سال نہیں ایک دفعہ نہیں 2 سال نہیں 3 سال نہیں بلکہ اپنی ساری زندگی اپنے بچیاں دی خدمت کرتے رہتے ہیں
لیکن وہ بچے اپنے والدین دی عزت احترام نہیں کرتے، گل گل تے اپنے والدین نو موڑ وہاندے نے، اور گل گل تے اپنے والدین نو گھروں نکلن دیاں دھمکیاں لگاندے نے کہ جنہ والدین نے 25 سال 30 سال 40 سال سانو پالیا پوسیا، ساڈے واسطے کمایا، نہ حلال دی نہ حرام دی جناب ویکھیا، بس یہ سوچ کے سانو کھلاندے رہے کہ ساڈی اولاد بڑی ہو جائے، ساڈی اولاد بن جائے اور بڑے ہو کے ساڈا سہارا بن جان گے۔ میرے محترم بھائیو، اگر انسان تہجد گزار ہے، 5 وقت کا نمازی ہے، صدقہ خیرات کرنے والا ہے، لیکن اپنے والدین دا نافرمان ہے، اپنے والدین دا گستاخ ہے، اللہ فرماتے نے میں اس بندے دی کسی بھی نیکی نو قبول کرنا کوئی نہیں۔ جڑا والدین دا گستاخ ہے، قرآن دا مطالعہ کریے، قرآن نو پڑھیے تے قرآن پاک دے اندر 3 نبیاں دا تذکرہ، 3 نبیاں دا تعارف اللہ نے کروایا، اور اللہ تعالیٰ نے دسیا ہے کہ یہ جڑے نبی سن نا، یہ بھی اپنے والدین تے بڑے خدمت گزار تے قدردان سن۔ آئیے جناب ابراہیم علیہ السلام دا تعارف اللہ کیویں کرواندے نے۔ جناب ابراہیم علیہ السلام کی فرماتے ہیں سلام علیکا سأستغفر لک ربی انہ کان بی حفیا۔ اے میرے ابا جان، میں اپنے اللہ دے کولوں، اے ابا جان میں اپنے مالک دے کولوں تواڈے واسطے استغفار کرنا وا، میں اپنے مالک دے کولوں تواڈے واسطے معافیاں منگنا وا، تے میرا مالک میرے تے بڑا مہربان ہے، بڑا بخشن والا ہے۔ یعنی کہ باپ نے آکھیا اے ابراہیم میں تینوں گھروں نہیں بلکہ اپنے ملک وچ کڈ دیاں گا۔ اور حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا ظلم نو برداشت کر کے پھر بھی کہہ رہے ہیں ابا جان ابا جان۔ اج ساڈے کولوں تے تمیز دے الفاظ تے بولی نہیں نہ جاندے اپنی ماں نو یا اپنے باپ نو، لیکن جناب ابراہیم علیہ السلام ایڈا سخت رویہ اپنے باپ دا ویکھ کے بھی کہندے نے اے ابا جان سلام سأستغفر لك ربي إنه كان بي حفيا۔ اے میرے ابا جان، میں اپنے رب دے کولوں تواڈے واسطے استغفار کرنا وا، معافیاں منگنا وا، میرا رب جیڑا ہے بڑا ہی بخشن والا تے مہربان ہے۔ میرے محترم بھائیو، دوجے نمبر دے سیدنا یوسف علیہ السلام، نبی یوسف علیہ السلام جدوں بھرا آئے نے، والدین آئے نے، نبی یوسف علیہ السلام تخت تے بیٹھے نے، اللہ دا قرآن کی بیان فرما رہے آئے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ فَخَرَّ لَهُ سُجَّدًا۔ السلام نے اپنے ماں باپ نو اپنے نال تخت تے بٹھایا ہے۔ بھراواں نے ظلم کیتا سی، ظلم اور تنگیاں نو برداشت کرن تو بعد جدوں ماں باپ آئے نے، بہناں بھرا آئے نے سارے، تے نبی یوسف علیہ السلام نے اپنے باپ نو اپنی ماں نو اپنے نال تخت تے بٹھایا ہے، اور جڑے بھرا نے یہ نبی یوسف علیہ السلام کے سامنے سجدہ ریز ہو گئے نے۔ تیسرے نمبر تے میرے محترم بھائیو، سیدنا عیسیٰ علیہ السلام اپنی ماں دی گود دے اندر کی خطاب کر دینے، اپنی ماں دی گود دے اندر بول کے
بچپن دے اندر بول کے کی کہندے نے فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت وأوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم يجعلنی جبارا شقیا قال انی عبد اللہ اوے بنی اسرائیل والے ہو میں تے اللہ دا بندہ جے نبی عیسیٰ علیہ السلام ماں دی گود اندر بول کے کہندے نے قال انی عبد اللہ میں اللہ دا بندہ جے میں اللہ دا نبی بن کے آیا جے اللہ نے مینوں کتاب عطا کیتی جے اور اس تو بعد مینوں نماز قائم کرن دا حکم دتا گیا ہے زکات ادا کرن دا حکم دتا گیا ہے وبرم بوالدتی ولم یجعلنی تے مینوں اپنی ماں دے نال اچھا سلوک کرن دا حکم دتا گیا ہے ولم یجعلنی جبارا شقیا تے اللہ تعالیٰ نے مینوں ظالم بنا کے نہیں بھیجیا اللہ نے مینوں ظالم بنا کے بدبخت بنا کے نہیں بھیجیا بلکہ اللہ نے مینوں نماز پڑھن دا حکم دیتا ہے زکات ادا کرن دا حکم دیتا ہے تے والدین دے نال اچھا سلوک کرن دا حکم دیتا ہے یعنی کہ پتہ چلیا کہ ماں باپ دی خدمت کرنا اے عام بندیاں دا نہیں بلکہ نبیاں دی بھی صفت ہے کیونکہ نبی بھی والدین دی خدمت کرتے رہے میرے محترم بھائیو اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے سورۃ النساء کے اندر اللہ کی فرما دے نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرما دے نے کہ عبادت کرنی ہے تے کدی کرنی ہے میں رب دی کرنی ہے میں ایک الہ دی عبادت کرنی ہے میرے نال کسی نو شریک نہیں بنانا میرے نال کوئی دوجا تیسرا نہیں رلانا وبالوالدین احسانا تے والدین دے نال اچھا سلوک کرنا ہے والدین دا احترام کرنا ہے والدین دے نال جناب بد سلوکی نہیں کرنی گستاخی نہیں کرنی اللہ دا قرآن ایک اور مقام تے فرمایا سورۃ الانعام دے اندر اللہ کی فرما دے نے فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا فرمایا قل تعالوا اتل ما حرم اے محمد صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے اپنے امتیانوں کیا میں تانوں دسانا کیڑیاں حرام چیزاں اللہ نے کر دتیاں نے فرمایا پہلے نمبر تے تواڈے تے حرام ہے کہ اللہ تو علاوہ کسی اور دی عبادت کرو اللہ تو علاوہ کسی اور دی عبادت کرو ولا تشرکوا به شیئا شرک نہیں کرنا اللہ دے نال اے حرام ہے تواڈے تے جڑا شرک کرے گا دخل النار تے جہنم دے اندر داخل ہو جائے گا وبالوالدین احسانا تے دوجے نمبر تے تواڈے تے حرام ہے کہ والدین دی گستاخی نہیں کرنی تے ہن ماشاءاللہ چاہے کوئی علامہ صاحب نے چاہے کوئی مولوی صاحب نے جناب ماں پیو دے گستاخ ماں پیو دے نافرمان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے قرآن دا ایک اور مقام فرمایا وَقَدْ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا
کریما۔ فرمایا تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے، کی فیصلہ کر دیتا ہے؟ اللہ تو علاوہ کسی اور دی دیکھو نا، ہر جگہ تے نا جتھے اللہ نے اپنی توحید کا تذکرہ کیتا ہے نا، رب العالمین، میں پالن والا جے، میں تواڈا رب جے، میں تواڈا اللہ جے، اتھے نال ہی اللہ والدین دا حکم دے دین پہ کہ بھئی جویں میرے نال کوئی شریک نہیں، ایویں ماں پیو دے نال بھی کوئی شریک کوئی نہیں۔ والدین دی عزت کرنی ہے، احترام کرنا ہے، والدین دی گستاخی نہیں کرنی۔ جویں میں رب دے نال کسی نوں شریک ٹھہراؤ گے، میں رب دے نال دوجا شریک ہوئے گا جہنم وچ جاؤ گے، ایویں جڑا والدین دا گستاخ ہوئے گا، چاہے حج لے کے آ جائے، زکاتاں لے کے آ جائے، نمازاں لے کے آ جائے، رب کہندے نے میں قبول کرنیاں نہیں قبول کرنیاں۔ میرے محترم بھائیو، فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، فرمایا جدوں تواڈے ماں باپ بڑھاپے دے اندر پہنچ جان، جدوں بڑھاپے دے اندر پہنچ جان، انہاں دے اندروں دوویں پہنچ جان یا ایک پہنچ جائے، واخفض لہما جناح الذل وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ فرماتے نے وقل لہما قولا کریما، جدوں تواڈے ماں باپ دوویں یا دوواں دے اندروں ایک بڑھاپے دے اندر پہنچ جان تے انہاں دے نال سختی دے نال گل نہیں کرنی بلکہ نرمی دے نال گل کرنی ہے۔ تے ہن اسی کی آنے ابا تینوں سمجھ نہیں لگتی، اما تینوں گل دی سمجھ نہیں لگتی، میں کئی باری گل کیتی ہے تینوں سمجھ ہی نہیں پئی لگتی۔ میرے محترم بھائیو، قرآن کہندا ہے اف بھی نہیں کہنا، کی نہیں کہنا؟ اف بھی نہیں کہنا۔ جدوں ماں باپ وڈیرے ہو جاندے نے، انہاں دیاں عادتاں بچیاں دی ہو جاندیاں نے۔ فرمایا جدوں ماں باپ وڈیرے ہو جان تے اف بھی نہیں کہنا۔ او گستاخیاں دے دور دی گل ہے، اف دا لفظ بھی نہیں بولنا۔ ماں جی تسی آ گل نہ کردے، ابا جی آ تسی گل نہ کردے، انج بھی نہیں کہنا۔ میرے محترم بھائیو، باپ سراں دے تاج نے ہوندے تے ویر مرن کڈ خالی، باپ سراں دے تاج نے ہوندے تے ویر مرن کڈ خالی، تے ماوا باج محمد بخشا تے کون کرے رکھوالی۔ شام پئی تے ڈیگر ویلا پنچھی گرانوں آئے، پر وہ نہیں آئے پرت محمد جڑے ہتھی دفنائے۔ بندہ بڑا جناب چودھری ہے، زمیندار ہے، بندہ بڑا عالم ہے، بندہ بڑا لمبڑدار ہے، بندہ بڑا ایم پی ہے، ایم این اے ہے، بندہ بادشاہ ہے، بندہ جناب پراڈوا دے اندر گھومدا ہے پیا، جہازاں دے اندر سفر کردا ہے پیا، لیکن اکھاں دے وچ آنسو نے کہندا ہے مولانا صاحب، قاری صاحب، اللہ نے ساری خوشیاں دتیاں نے، اللہ نے ہر نعمت دے نال نوازا ہے، لیکن اج ماں نظر نہیں آتی، انج لگتا ہے کہ تمہیں یہ خوشیاں کچھ بھی نہیں۔ اے ماں دا درد ہویا کرتا ہے، اے باپ دا درد ہویا کرتا ہے، لیکن اسی قدر نہیں کرتے۔ قدر ادو ہی آتی ہے جدوں یہ چیزاں اللہ دے کول ٹر جان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا ہے، فرماتا ہے اے اللہ دی من احق الناس بحسن صحابتی، اے اللہ دے نبی جی مینوں دسو نا لوگاں دے اندروں میرے حسن اخلاق دا، میرے اچھے رویے دا حقدار کون ہے؟ میرے اچھے اخلاق دا، میرے اچھے کردار دا حقدار کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امو کا، سارے لوگاں وچوں تیرے حسن سلوک دا، تیرے اچھے اخلاق دا حقدار تیری ماں ہے۔ بار بار جناب تو جنیاں مرضی بانیاں بنائی جا، سونا گلوائی جا، جناب لوکاں دیاں جناب غریب بچیاں دیاں شادیاں کرائی جا، لیکن گھر ماں پہ
کہندے اپنی ماں دے نال کرنا ہے. یہ چوتھی دفعہ سوال کردے سونے محبوبا اس تو بعد کیدا حق ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو کا تیرے باپ دا حق ہے. تین درجے کدے میں؟ ماں دے میں. چوتھا فرمایا تیرے باپ دا بھی تیرے اوتے حق ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ باپ جنت دا دروازہ. یہ نہیں کہ صرف ماں ہی جڑی ہے وہ جناب وہ دے پیراں تھلی جنت ہے، بلکہ فرمایا پیو تیرے جناب جنت دا دروازہ ہے. پیو راضی ہے تے پھر جناب جنت دا دروازہ کھلے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا ہے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں ایک صحابی آیا ہے آ کے کہندا ہے اے اللہ دے نبی جی ای العمل احب الی اللہ عز وجل، کیڑی نیکی کیڑا عمل اللہ نو پیارا لگتا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ علی وقتها. اے میرے صحابی نماز وقت تے ادا کرنا اللہ نو بڑا پسند ہے. اللہ نو بڑا پسند ہے. جیڑی کیسی وقت تے پڑھدی نہیں ماشاءاللہ جمعہ پڑھ لیا تے آنے چلو جی پچھلے ہفتے تے سارے گناہ معاف ہو گئے نے. نہیں میرے محترم بھائیو، اللہ نو محبوب عمل اے وے کہ نماز نو او دے وقت تے ادا کیتا جائے. دوسرے نمبر تے سوال کیتا اللہ دے نبی جی اس تو بعد کیڑا عمل ہے جڑا اللہ نو زیادہ پیارا لگتا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم بر الوالدین. اس تو بعد اللہ نو وہ عمل پسند ہے کہ اپنے والدین دے نال حسن سلوک کرو، اپنے والدین دا احترام کرو، اپنے والدین دی خدمت کرو. تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا گیا ہے اللہ دے نبی جی اس تو بعد کیڑا عمل ہے جڑا اللہ نو زیادہ محبوب ہے؟ فرمایا الجہاد فی سبیل اللہ. جہاد فی سبیل اللہ یہ بھی اللہ نو بڑا ہی پسند ہے. لیکن میرے محترم بھائیو والدین دی خدمت کرنا، والدین دا احترام کرنا یہ جہاد تو پہلا اللہ فرماتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جہاد تو بھی پہلا والدین دی خدمت ہے. والدین دی خدمت نہیں تسی جہاد کر لو، حج کر لو، تہاڈا کچھ عمل قبول ہونا کوئی نہیں قبول ہونا. ہن ماشاءاللہ پانچ وقت دے نمازی، تہجد گزار، ذکر و اذکار کرن والے، لیکن گھروں پوچھو جی وہ آدھے جی بس ٹائم ہی چلتا پیا پترا تینوں کی دسیے. پھر دعا کرو اللہ سارے اپنے والدین دا خدمت گزار بنا دے، اللہ سارے والدین دا تابعدار بنا دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا ہے آ کے کہندا اللہ دے نبی جی میں جہاد کرنا چاہنا. میں کی کرنا چاہنا؟ جہاد کرنا چاہنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الاکا ابوان. اے سوال کرنے والے کیا تیری ماں زندہ ہے، تیرا باپ زندہ ہے؟ کہتا اللہ دے نبی جی ماں بھی زندہ ہے تے باپ بھی زندہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا چلا جا ماں باپ دی خدمت کر تے اے تیرا جہاد ہے. اے تیرا جہاد ہے. جا کے ماں دی خدمت کر، باپ دی خدمت کر، اے تیرا جہاد ہے. دوسرے نمبر تے دوسری روایت دے اندر میرے محترم بھائیو حضرت معاویہ بن جہامہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ حضرت جہامہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے نے تے آ کے کہندے نے اللہ دے نبی جی میں جہاد کرنا چاہنا وا تے تواڈے کولوں مشورہ لینا آیا. میں جہاد کرنا چاہنا وا اللہ دی رضا دی خاطر مینوں بڑا شوق ہے. اللہ دے نبی جی مینوں اجازت دیو میں جہاد کرنا چاہنا وا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سوال کرنے والے دس ہاں تیری ماں زندہ ہے تے نہیں زندہ؟ کہتا اللہ دے نبی جی میری ماں زندہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
فرمایا فَالْزَمَهُمَا فَإِنَّ الْجَنَّةَ عِنْدَ رِجْلِهَا، ماں باپ دی خدمت جا کے کر، ماں باپ دے قدماں دے تھلے اللہ نے جنت رکھ دیتی ہے۔ جا جا کے ماں دی خدمت کر، ماں دے قدماں دے جنت رکھ دیتی ہے۔ ایک اور روایت دے اندر میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا پیارا صحابی آیا ہے، آ کے کہندا اللہ دے نبی جی بڑے گناہ ہو گئے نے، بڑے گناہ ہو گئے نے، اللہ دے نبی جی مینوں کوئی دسو کہ میں ایسا کوئی کام کراں کہ میری قبولیت ہو جائے، میں دعا کری اللہ قبول کر لے، کیونکہ میں بڑا بڑا گناہ کر لیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی دساں تیری ماں زندہ ہے تیری زندہ کہ اللہ دے نبی جی امی تے فوت ہو گئی ہے، فرمایا دساں تیری خالہ زندہ ہے تے نہیں، کہتا ہے اللہ دے نبی جی خالہ زندہ ہے۔ آپ فرماتے ہیں جا چلا جا اپنی خالہ دی خدمت کر، او دے نال حسن سلوک کر، اللہ تیرا کبیرہ گناہ بھی معاف کر دے۔ جا تیرا جڑا بڑا گناہ ہے تے اپنی تیری ماں نہیں زندہ، پہلو تے تیری ماں زندہ ہوندی، ماں دی خدمت کردا، اللہ تیرے بڑے گناہ نو بھی معاف کر دیندا۔ اگر ماں فوت ہو گئی ہے تے جا کے اپنی خالہ دی اپنی ماسی دی خدمت کر، اللہ اپنی رحمت دے نال تیرے گناہاں نو معاف کر دے گا۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے، آقا فرماتے نے اللہ کر کے او دا نک خاک آلود ہو جائے، او دا نک جڑا ہے مٹی دے اندر مل جائے۔ 3 دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، صحابہ فرماتے نے قیل من یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی کدے واسطے بد دعا ہو رہی ہے؟ آقا فرماتے نے کہ جڑا اپنے ماں باپ دی خدمت نہیں کرتا، ماں باپ دی خدمت کر کے جنت نہیں حاصل کر لیندا، وہ تباہ و برباد ہو جائے۔ 3 دفعہ نبی پاک نے بد دعا فرمائی ہے، فرمایا ادا نک خاک جناب خاک دے اندر مل جائے، یہ تباہ و برباد ہو جائے کہ جڑا والدین دی خدمت کر کے جنت حاصل نہیں کر لیندا۔ ایک اللہ والا کی کہندا ہے لوڑ جے بندیاں تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی، لوڑ بندیا جے تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی، کر والدین دے آرام دا خیال، جنہ تینوں پالیا مشقتاں دے نال، کیتا پیار نالے کیتی ہے سنبھال، جاج جنہ تینوں دسی رہن سہن دی، لوڑ بندیا جے تینوں سکھ چین دی کریا کر خدمت والدین دی، او والدین جنہ کولوں رسے رہن گے، او والدین جنہ کولوں رسے رہن گے، سکھ چین انہاں کولوں خسے رہن گے۔ کہندا رہے گا جناب لاکھ روپیہ ہوندا ہے، 2 لاکھ روپیہ ہوندا ہے، جناب 3 لاکھ روپیہ مہینے دا گھر اندر ہوندا ہے، جناب پتر بھی کماندا ہے، جناب فلانی جگہ تو پینشن بھی ہوندی ہے، فلانی جگہ تو بھی پیسے ہوندے نے، لیکن سکون کوئی نہیں۔ والدین جنہ کولوں رسے رہن گے، سکھ چین انہاں کولوں خسے رہن گے، اور دوزخ وچ جا کے او جسے رہن گے، ملے گی انہاں نو سزا ناراض رہن دی۔ او والدین اگے نہ نظر اٹھایا کر، اکھیاں وچ اکھیاں نہ تو پایا کر، عادت بنا لے ادب نال رہن دی، لوڑ جے بندیا تینوں سکھ چین دی، ماں پیاں دے نال جڑے ناراض رہن گے، میں ماں پیاں نو جا کے منا لے دوستا، جنت وچ پالے کوٹھیاں دوستا، پھر
जन्नत विच तेनू मिलणगियां लोड़ जे बंदिया तेनू सुख चैन दी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया माँ जी आयशा सिद्दीका तय्यबा ताहिरा मुतहहिरा रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे हुए ने फरमाते ने आयशा मैं जदों जन्नत अंदर दाखिल होया ते मैनू कुरान दी आवाज आई। मां जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने दखलतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दखलतुल जन्नत फसमिअतु फीहा क़राअत फक़ुल्तु मन हाज़ा फ़क़ालू हारिस इब्न नुमान। अम्मा जी आयशा फरमादियां ने कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं जन्नत च दाखिल होया ते मैनू कुरान सुनन दी आवाज़ कुरान दी आवाज़ आई कुरान पढ़न दी आवाज़ आई ते मैं क़राअत सुनना पिया ते नाले मैं जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों सवाल कीता है ऐ जिब्रील जन्नत दे अंदर कुरान पढ़न दी की आवाज़ आ रही है। हज़रत जिब्रील फरमाते ने अल्लाह दे नबी जी ये तुहाडा सहाबी हारिसा बिन नुमान ये तुहाडा सहाबी हारिसा बिन नुमान है। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने भी क्या बात है अल्लाह वालिदैन दे खिदमत गुजारां नूं किड्डे सोहने सिले अता करदा है। ये जेड़े हारिसा बिन नुमान सन ये मां प्यो दे जनाब खिदमत गुजार सन और इन्हां दी खिदमत गुजारी दी वजह तो अज अल्लाह ताला ने कुरान जमीन पे पढ़ते ने पे और इन्हां दी आवाज अल्लाह जन्नत च मैनू सुना रहे ने। मेरे मोहतरम भाइयों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने रिज़ल रब्बी रिज़ल वालिद सखतुर रब्बी सखतुल वालिद। फरमाया मेरी उम्मत वालेओ जिस बंदे दे नाल मां प्यो नाराज है उस बंदे दे नाल अल्लाह जेड़े ने नाराज ने। जेड़े बंदे दे नाल अम्मा नाराज है अब्बा नाराज है उस बंदे दे नाल अल्लाह भी नाराज है और जिस बंदे दे उत्ते मां प्यो राजी ने फरमाया उस बंदे उत्ते अल्लाह भी राजी ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने एक सहाबी आया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आके कहंदा अल्लाह दे नबी जी मेरा बाप जेड़ा अपनी मर्जी दे नाल मेरी कमाई दे अंदरों पैसे ला लैंदा है मेरे कोल पुछदा नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जो ना इहदे बाप नूं लेके आउणा ते इहदे बाप नूं बुलाया जांदा है। ओए अल्लाह दे बंदे तेरे पुत्र ने नबी पाक नूं शिकायतां कीतियां ने ये बुढ़ा बाप जेड़ा दिली दिल अंदर अशार पढ़दा हुंदा है पिया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आया है। आका फरमाते ने बुजुर्गो इंज करो ना पहलों शेर सुनाओ ना जेड़े तुसी दिल च पढ़दे पे हुंदे सो ते बाबे री आंदे ने सोने नबिया मेरी वो जेड़े मैं दिल च शेर पढ़दा मेरे कन्ना भी नहीं सुने तुसा किवें सुन लेने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐ बुजुर्गो मैनू जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दी तरफों खबर दे के गए ने ये आंदा अल्लाह दे नबी जी एदा खुलासा है वे शेर की पढ़दा पिया ये कहंदा अल्लाह दे नबी जी मैं ये पढ़दा सा पिया शेर के पुत्रा तू अज नबी पाक दे जनाब अदालत दे अंदर मेरी शिकायत ला दी है पुत्रा तू छोटा जिहा सा ते मैं तेरियां खिदमतां करदा रहा पुत्रा मैं दिन ना वेखिया ना मैं रात वेखी पुत्रा ना मैं गर्मी वेखी ना सर्दी वेखी मैं मेहनत मुशक्कतां करके तेरियां खिदमतां करदा रहा तू जदों बीमार हो जाता मैं सारी रात पुत्रा तेरी तकलीफ दे अंदर बराबर दा शरीक हो के तेरे वास्ते दुआवां करदा। मैं ते सोचिया सी कि मेरा पुत्र बड़ा होएगा ते मेरी जनाब मेरा सहारा बन जाएगा मैनू की पता सी कि मेरे पुत्र ने मेरियां शिकायतां ला देनियां ने। ये गल्लां करदा पिया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आंखां विचों आंसू जारी हो गए ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओए अल्लाह दे बंदे उठ के चला जा अंता मालुका लि अबीका तू ही तेरे बाप दा है ते तेरा माल भी तेरे बाप दा है तेरे बाप दा तेरे उत्ते आके जो चाहे तेनू भी जो हुक्म करना चाहे कर सकदा है ते तेरे माल चो जो लेना चाहे ले सकदा है। ये अंदर तेनू जनाब जा उठ के चला जा तू भी
جریج ولی ہے میرے محترم بھائیو، وقت دا ولی ہے، صحیح البخاری دی روایت ہے، وقت دا ولی ہے بنی اسرائیل دے اندر اے اللہ دا بندہ بڑیاں عبادت پہ کردا ہے، بڑا اللہ جناب اللہ دے ذکر و اذکار پہ کردا ہے، نفل پہ پڑھدا ہے۔ ماں آئیے آ کے آواز دیتی ہے اے پتر جریج، جریج جڑے نے جناب عبادت دے اندر مشغول نے، سوچدے نے کہ جناب سلام پھیرا ایمان ملا یا اللہ دے نال ہم کلام رواں، یہ جناب عبادت پہ کردے نے، ایک دفعہ دو دفعہ تیسری دفعہ ماں آئیے کہندی اے جریج انی دیر تک تینوں موت نہ آوے جنی دیر تک کسے بدکارا عورت دا منہ نہ ویکھ لویں۔ المختصر میرے محترم بھائیو، یہ وقت دا ولی جریج ہوندا کی ایک عورت نے بچہ جنم لیا ہے، ایک کہندی ہے کہ اے بچہ جریج ولی دا، اے بچہ کیدا ہے؟ اے دا باپ جڑا جریج ولی ہے، یہ جناب پنڈ والے آگے گاؤں والے آگے جریج ولی نو جناب مارنا شروع کر دیندے نے، اے دا جناب جڑی چوپڑی بنی ہے اینو ٹا دیندے نے۔ جریج ولی پوچھدے نے دسو نا میرا گناہ کی ہے، کہندے نے غلطیاں کر کے ایڈا بڑا نیر پا کے تے پوچھنا میرا گناہ کی ہے۔ جریج ولی ایک گلاں کردے نے پے تے آندے نے تو ایک عورت دے نال بدکاری کیتی ہے تے انہاں بچہ جنم دتا ہے، اے آندے نے او اللہ دے بندیو میں گناہگار نہیں، میری غلطی کوئی نہیں، مینوں تے ماں دی بد دعا لگ گئی ہے۔ اے کہندے نے کیویں دیاں گلاں کرنا ہے پیا؟ اے جریج ولی کہندے نے جے کرو بچے نو لے کر کے آؤ نا میرے کول۔ جریج ولی دے کول بچہ لیاندا جاندا ہے تے اے وضو کر کے نماز پڑھ کے بچے دے پیٹ تے ہاتھ رکھ کے کہندے نے اے بچے اللہ دے حکم دے نال دس نا تیرا باپ کون؟ اللہ دے حکم نال دس تیرا باپ کون ہے؟ تے بچہ بول کے کہندا ہے کہ میرا باپ اے نہیں بلکہ میرا بچہ تے میرا باپ تے فلانا چرواہ ہے، او میرا باپ ہے۔ اے پنڈ والے گاؤں والے کہندے نے سانو معاف کر دے اللہ دے بندیا، اساں تیرے نال ایڈا وڈا جناب کام کر دیتا ہے، تیری چوپڑی جناب ڈا دیتی ہے، اسی تینوں بہترین کر کے بنا دینے ہاں۔ اے آندا اللہ دے بندیو نہ تہاڈا گناہ ہے نہ میرا گناہ ہے، بلکہ مینوں تے میری ماں دی بد دعا لگ گئی ہے، تے کوشش کریا کرو والدین دی دعا لیا کرو۔ آخری بات امام کعبہ حضرت شیخ عبد الرحمن السدیس حافظہ اللہ تعالی ایک رسالے دے اندر نا انہاں ایک واقعہ نوٹ کیتا، فرماندے نے جدوں میں چھوٹا جہا سا نا تے مہمان بیٹھے سن ساڈے گھر دے اندر کھانا کھاندے سن پے تے میں جی کیتا چھوٹا جہا سا میں مٹی لے کے نا تے کھانے دے اندر سٹ دتی تے ساڈیاں جے ماواں ہوندیاں تے او پھر ماشاءاللہ توڑ پچا چھڑدیاں نے، گالاں جناب ایسی ایسی ذات دیاں کر چھڑدیاں نے۔ دعا کریا کرو کہ ساڈیاں جڑیاں ماواں نے اللہ انہاں نوں دعاواں دین دی توفیق عطا فرمائے، جننے بھی غصے دے اندر آ جاؤ لیکن بچے نوں دعا دیو بد دعا نہ دیو۔ امام کعبہ شیخ عبد الرحمن السدیس فرماتے ہیں کہ میری ماں جڑی ہے فرماتی ہے جا پترا اللہ تینوں کعبے دا امام بنا دے، جا پترا اللہ تینوں کعبے دا امام بنا دے۔ فرماتے ہیں اج اللہ نے مینوں کعبے دا امام بنایا تے یہ بھی میری ماں دی دعا ہے، اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو والدین دی خدمت کرن دی احترام کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیو جڑا والدین دا گستاخ جے نافرمان جے، چاہے جنیاں مرضی نمازاں پڑھدا جے، جنہیں مرضی صدقے خیرات کردا جے، میں قسم اٹھا کے کہنا میرے محترم بھائیو نہ ہی کوئی دا حج قبول جے، نہ ہی کوئی دا عمرہ قبول جے، نہ ہی ودیاں نمازاں قبول جے۔ اس واسطے اللہ کو دعا ہے اللہ پاک سانو والدین دی خدمت کرن دی احترام کرن دی دعاواں لین دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔